پر یارے غار دیاں کیا باتوں نے کیتا پیار نبی نال بڑیاں نے، پر دے پیار دیاں کیا باتوں نے سارے یار نبی دے سامنے۔ مولانا مفتی احمد یار خان نعیمی رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں حضور صلی اللہ علیہ وسلم کے ساتھ تھے ابو بکر صدیق، ایک غزوے سے واپس آ رہے تھے، راستے کے اندر آئے، ایک بوڑھی ماں کھڑی تھی راستے کے اندر، تو اس نے حضور اکرم صلی اللہ علیہ وسلم سے سوال کیا آپ کے ساتھ میرا بیٹا گیا تھا وہاں جنگ کے اندر، وہاں مارکے کے اندر، یا رسول اللہ بتائیں وہ شہید ہو گیا ہے یا وہ زندہ ہے؟ حضور اکرم، حالانکہ وہ بچہ شہید ہو گیا تھا، حضور کے دل کے اندر خیال آیا یہ ماں ہے، ماں کا دل نرم گلاب سے بھی زیادہ ہوتا ہے، اگر بتاتا ہوں تو ہو سکتا ہے بے ساختہ اس سے جملے نکل جائیں، تو حضور کو تو پتا تھا، صحابتی کا علم ہوتا ہے، حضور نے فرمایا پیچھے سے علی آ رہے ہیں ان سے پوچھ لو، یہ سوال جو مجھ سے کیا ہے علی سے پوچھ لیں، وہ بڑی ماں تھی، وہ حضرت مولا علی شیر خدا کی بارگاہ کے اندر پہنچ رہا، بلند آواز سے کہہ دو سبحان اللہ اکبر کبیرہ، میرے ویرا فرمایا او ماں، او بڑی ماں حضرت مولا علی شیر خدا کرم اللہ وجہہ دی عظیم بارگاہ دے اندر گئی ہے، کہہ دیئے سونیا من مونیا ذرا دسونا او میرا ویر، او میرا لخت جگر، او میرا بیٹا جڑا توڑے نال مار کے دے اندر گیا، جنگ دے اندر گیا، دسونا او شہید ہویا تا میں رب دی بارگاہ دے اندر شکریہ ادا کراں، میں الحمد جملے علاوہ اگر زندہ ہے میں نو دسنا کتے ہوئے۔ حضرت مولا علی شیر خدا دے دل دے اندر خیال آیا ایک گل انہیں نبی تو پوچھئے، نبی نے جواب نہیں دیتا، آپ نے فرمایا میں کون ہونا جواب دیواں، حالانکہ پتہ ہے او بیٹا او بچہ شہید ہو گیا، فرمایا او ماں پیچھے عمر آندہ پہ ہے، عمر دے کول چلی جا، او عمر تینوں بتاوے گا، تینوں دسے گا تیرا بیٹا زندہ ہے یا شہید ہو گیا۔ او بڑی ماں کہہ دیئے میں چل کے حضرت عمر دی بارگاہ دے اندر پہنچیاں، سونیا نبی تو پوچھیا علی دے کول بھیجیا، علی کولو آئیاں، علی نے تھوڑے کول بھیجیا، دسو نا میرا ویر کافی دن ہو گئے نے گھر نہیں آیا، شہید ہے یا زندہ ہے منو دسو نا۔ حضرت عمر دے دل دے اندر خیال آیا نبی نہیں دسیا، علی نہیں دسیا، میں کون ہونا انہوں جواب دیواں، پتہ نہیں کیڑا جواب دینا ہے او میں دے نہ سگا، فرمایا ماں پیچھے ابو بکر آندہ پہ، ابو بکر آندہ پہ جانا اے سوال ابو بکر دے کول پوچھ لے، او ابو بکر تن جواب دے گا، او ماں کہہ دیئے میں چل کے ابو بکر دی بارگاہ دے اندر پہنچیاں، جا کے میں سوال کریا سونیا محمد دی بارگاہ دے اندر گئیاں، انہوں نے علی دے کول بھیجیا، علی نے عمر دے کول بھیجیا، عمر نے تھوڑے کول بھیجیا، اللہ دا واسطہ مینوں دسو نا میرا بیٹا زندہ ہے شہید ہو گیا۔ ابو بکر بڑی فہم و فراست دے مالک، بڑی ذہانت دے مالک، محمد مصطفیٰ دی شریعت نو اپنا منالے غلام، وہ محمد مصطفیٰ دے پہلے خلیفے بلا فاصل خلیفے بعد الانبیاء بالتحقیق، او ابو بکر جی دے بارے محمد مصطفیٰ نے فرمایا نبیاں دے بعد بشروں دے وچوں سب تو عظیم ہستی کائنات دے اندر ابو بکر صدیق، نبیاں تو بعد ابو بکر صدیق دی حیثیت ہے۔ ابو بکر صدیق نے سوچا نبی نے جواب نہیں دیتا، علی نے جواب نہیں دیتا، عمر نے جواب نہیں دیتا، اے میرے کول آئیے۔ حضرت ابو بکر نو پتہ سی وہ بچہ شہید ہو گیا، وہ نوجوان شہید ہو گیا۔ حضرت ابو بکر صدیق نے فہم و فراست دا مقابلہ کر دیا ہویا، فرمایا ماں جو تو چلی جا تیرا بچہ گھر آ جاوے گا، تیرا بچہ گھر لوٹ آئے گا، جا تو چلی جاؤ۔ فرمایا ماں
گھر واپس لوٹ گئی ہے جدو صبح فجر دی نماز دا وقت ہویا نا مصلی رسول تے محمد مصطفیٰ نے امامت واسے نبی نے فجر دی نماز پڑھائیے سلام پھیریا او نوجوان جڑا کل شہید ہویا سی مارکے دے اندر او نوجوان جڑا اس مارکے دے اندر جنگ کردیاں شہید ہویا او پچھلی صف دے اندر محمد مصطفیٰ دے پیچھے نماز پیا پڑھ گئے توجہ میری طرف کرنی ہے چندہ لے لین گے فکرہ ضائع نہیں کرنا پر میں پچھلی صف تے دیکھ کے محمد مصطفیٰ حالانکہ بخوبی جان دینے معاملہ کے اس غلام نے بلایا فرمایا اے درانا تو کل مارکے دے اندر شہید ہویا سے کل تینوں کافروں دے لال لڑدیاں اللہ نے شہادت دا مرتبہ عطا فرمایا پھر ایتھے کیویں آیا ہے اس سانو دسن واسطے فرمایا اج انہیں کچھ نہیں بیلیا اللہ نے فرمایا جبرائیل جی رب جلیل فرمایا جانا میرے محبوب دی بارگاہ دے اندر محمد مصطفیٰ نو کہہ دے اے دے کولو نہ پوچھو او ساڈے کولو پوچھو ایدا جواب اسی عطا فرماؤ ایدہ جواب اسی عطا فرماواں گے ایدے کھلو نہ پوچھو حضرت جبرائیل علیہ السلام حضور دی بارگاہ دے اندر آئے نے سونے اللہ پیا فرما دے گل واقعی میں کل مارکے دے اندر شہید ہویا کل میدان دے اندر شہید ہویا اس بڑی ماں وہ توڑی کول آئیے تسی علی دے کول بھیجیا علی نے عمر دے کول بھیجیا عمر نے ابو بکر صدیق دے کول بھیجیا جدوں ابو بکر نے کہہ چھڑیا ماں جانا تیرا بیٹا گھر آ جاوے گا اللہ دی عزت دی قسم سنے اے ابو بکر دے دے واسطے اسی قرآن دے اندر ارشاد فرمایا والذی جاء بالصدق وصدق به اولئک هم المتقون فرمائے اے ابو بکر جے واسطے اسی قرآن دے اندر صداقت دا جواب عطا فرمایا اللہ دے نبی نے فرمایا لا تبدیل لکلمات اللہ تیرا فیصلہ کدے بدلیا نہیں جیڑا مر جاوے وہ زندہ نہیں ہویا کردا او مریا ہویا نوجوان زندہ کیوں ہویا تہاڈا فیصلہ تبدیل کیوں ہویا بندیاں دے فیصلے تبدیل ہوندے نے اللہ دا فیصلہ تبدیل نہیں ہوندا سونیا فیصلہ تبدیل کیوں کرے آئی اللہ نے فرمایا جبرائیل جانا میرے محبوب نو دسنا جدوں ابو بکر نے کہا جانا تیرا بیٹا آ جاوے گا اے او سچی زبان ہے جیدے واسطے اللہ نے فیصلے نو بدل کے نوجوان زندہ فرمایا فرمایا جیدے واسطے اللہ نے اپنا فیصلہ بدل کے اس نوجوان پھر مینوں کہن دینا سارے یار نبی دے سونے نے پر یار غار دیاں کیا باتاں نے کیتا پیار نبی نال بڑیاں نے پر دے پیار دیاں کیا بات سارے یار نبی دے سونے